یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب منگو دعا انشاءاللہ انج دا نصیب ہووے منگو دعا انشاءاللہ انج دا نصیب ہووے جد موت آوے سانوں سونا قریب ہووے جد موت آوے سانوں میرا مدنی قریب ہووے جد وقت نزا ہووے بس تیری نگاہ ہووے جد موت آوے سانوں سونا قریب ہووے منکر نکیر دے میں سارے جواب دے منکر نکیر دے میں سارے جواب دے اکھیاں دے سامنے جے رب دا حبیب ہووے اکھیاں دے سامنے جے رب دا حبیب ہووے اور سبق ہم شیر آلے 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 نبی دا پلا پھڑ لے جے چاودائیں آلے نبی دا پلا پھڑ لے جے چاودائیں کی کہ وقت نزا تو پہلوں کلمہ نصیب ہووے وقت نزا تو پہلوں کلمہ نصیب ہووے پھر منگو دعا انشاءاللہ انج دا نصیب ہو